सब्सक्राइब करें हमारे चैनल को और साथ ही बेल आइकन पे क्लिक कर लीजिए। आले मोहम्मद की जात पे सलावत पढ़ो। जितने मोमिनीन मरीज इन बीमार इन अलील इन नदी सेहत व सलामती वास्ते सलावत पढ़ो। इलाही कल्बी महजूब व नफसी मायूब व अक्ली मगलूब وحوائي غالب وطاعتي قليل ومعصيتي كثير ولساني مكرم بذنوب فكيف حيلتي يا ستار الغيوب يا علام الغيوب يا كاشف الكروب اغفر ذنبي كلها بحرمة محمد وآل محمد या गफ्फारो या गफ्फार बिरहमतिक या अरहमर राहिमीन। अल्लाहुम्मा रज़ुकना ज़ियारतल हुसैन अलैहिस्सलाम व हज्जा बैतिकल हराम व शफाअतहु यौमल क़ियामा। اللهم عجل لوليك الفرج اللهم عجل لوليك الفرج اللهم عجل لوليك الفرج والعافية والنصر ومد في عمره ربنا تقبل منا إنك أنت السميع العليم بجاه محمد وآله الطاهرين। इन्हां दुआवां दी कबूलियत वास्ते अकीदत नाल सलावात। औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। الحمد لله رب العالمين الصلاة والسلام على النبي الأمي قرشي الأبطهي المكي المدني العربي السراج المزي والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة الرسول المصدد والمصطفى الأمجد والمحمود الأحمد محبوب إله العالمين الصلاة الذي كان المراج سفره والبراق مركبه وسدرة المنتهى منزله وكعب قوسين أودنا مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين الصلاة الذي في التوراة اشتهاره وفي الإنجيل أذكاره وفي الزبور أصافه وفي القرآن إعلانه وما أرسلك إلا رحمة للعالمين الصلاة
اما بعد فقد قال الرحمن في كتابه المحكم وخطابه المتقن بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الصلاة مومنین کرام تھوڑی توجہ ہے جو گفتگو دا آواز کی تو جڑے فطری اور نیچرل قانون ہوندن او کدہ تبدیل نہیں تھیندے رہندے فطرت اللہ التی فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ ذالک دین القیم اللہ دے کہ میں جڑے قانون بنائیں کدہ تبدیل فطری قانون تبدیل نہیں تھیندے رہندے میرے محترم اللہ نے جڑے مسلم قانون بنائے جنہاں چ تبدیلی ممکن نہیں انہاں دے وچوں ایک قانون یہ کہ انسان دی زندگی چ اس دا امتحان ہو سی ممکن بھی نہیں مشرق مغرب ہو سکدے شمال جنوب ہو سکدے کوئی بندہ اتنا طاقتور ہوئے زمین کو تخت سرا تک چاہ کے بھی میں عرش علا تک سٹ سکدا میں ایک قانون نتھی وڑے سوچو میرے امتحان نتھی وے نا یہ سوچے بھی نہیں جتنا ہی طاقتور ہے امتحان اللہ نے رکھے اور ہونے اور ہر حال چ ہو سی کیڑی شاید یوں کریم دی مرضی ہے جس دے ذریعے اپنی مخلوق دا امتحان چا گھنے لیکن اس آیت وچ اللہ نے چند امتحانات دسن وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ کم از کم جڑے مسلمان قرآن نو اللہ دی کتاب سمجھ دین لا ریب سمجھ دین حق سمجھ دین اور انہاں دے ایمان دا حصہ ہے کم از کم انہاں لوگوں کو اس آیت تے ضرور توجہ کرنی چاہیے اس آیت تو پہلے یہ لفظ دے اوتے اللہ نے دو عربی قانون لین تاکید لے ایک لام تاکید ہے ایک نون تاکید ہے میرے نال تو سب بے شک نہ بولو اور میں اپیل کرے ساں کہ خاموش رہو لیکن توجہ نال سبات فرماؤ فقط میرے پاس دے دے راسو میرا کوئی مطالبہ نہیں ہے داد دا اور نہ ہی میں داد دا طالب ہاں اثر کرے نہ کرے سن تو لے میری فریاد نہیں ہے داد کا طالب یہ بندہ آزاد مومنین کرام عربی قانون دے اندر لام تاکید ہے اور اگو نون تاکید ہے دو تاکیدوں اللہ نے لیے والا نبلو ونکم کہ میرا بندہ تو سوچ ہی نہیں میں ہر حالیچ تیرا امتحان گھنساں والا نبلو ونکم پروردگار اللہ ہر حالیچ امتحان کیڑی شے دے ذریعے امتحان اس دنیا دے اندر وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ پہلے میں تیرے ایمان دا امتحان گنسا خوف دے ذریعے خوف ڈر ہی وائرس ہے وائرس جے کوئی وائرس لگ گئے نا یہ کوئی اینٹی وائرل دوائی کوئی نہیں اور بالخصوص تنہائی دا خوف کہ اگر میں ہی رستے تے چل پیوں تو میں تنہا رہے ویسا نا پاک پیغمبر نے فرمایا او میری امت
اگر مشرق گھن کے مغرب تک پوری کائنات اکٹھے ایک پاسے ویندی پئی ہووے تے کلہ علی ایک پاسے پیا ویندا ہووے حق او نہیں ہوسنے جن تے علی پیا ویندا معیار کثرت نہیں متا کوئی بندہ اپنی تنہائی کو دیکھ کے آکھے کہ میں تنہائی دی وجہ تو تنہا ہاں لہذا اللہ جانے میں حق تے ہاں یا کوئی نہ مختلف خوف ہیں مال دے لٹی جان دا خوف کاروبار دے فلاپ ہون دا خوف صحت دے ونجن دا خوف جان دے ونجن دا خوف موت آمن دا خوف غربت آمن دا خوف پیسہ سنبھالن دا خوف پہلا امتحان میں خوف دے ذریعے گھن سا جیڑے بندے خوف کنو پریشر کھا گئے تے میں اللہ دا راہ چھوڑ گئے وہ تباہ ہو گئے تے جنہ لوگاں نے توکل چکی تھی ان اللہ یحب المتوکلین و تمہیں قرآن چ وعدہ پیا کرے نا توکل تو چکر دنیا چھوڑ ونجی تیرا محب میں اللہ آپ بن گئے اللہ اکبر قرآن ہے مومنین تھوڑی خدمت جی میں قرآن دی آیات پڑھدا بیٹھا ازمیسا خوف دے ذریعے خوف انسان دے ہوتے دوسرا دے دے پائے گئے ڈھیر سارے خوف انسان دے ہوتے مال دا جان دا مختلف پہلے گن چکا ہو سکتے میں راہ خدا تے ٹورا تے میرا کاروبار بند تھی ونجے او بھائی میں نا اے میسم کن لوگ پنڈ کیوں نہ گن دے کھوٹی پنڈ ہوں دیئے انہاں کھجیاں تو لان دیئے جتا میں بازار علے بچین دے ہاں جرمی جو ہے ہی جو مزاج علی اللہ لکھ دا ایسے بات میسم دی دکان جو بند تھی گئی ہے میسم ناکام تھی گیا میسم نے ایو جے تجارت کی تھی یہ کلہ نہیں گیا اگر چاہے تو پوری کائنات دی ہکو میسم شفاعت کر سکدا اللہ او انعام دیتے تجارت میرا محترم جڑا علی دیتے جو میری محبت دے جرم وچ لوگ میسم کو غریب پے کریں دے بات علی وج باندا ائی دی دکان تے میسم گھبراویں نہیں ون میں دے دا پیاں تیری معیشت کمزور تھی گئی ہے تو اپنی بھیڑا بکریاں کو چرا کے نہ جتنی دیر تو مصروف رہ سے تیری دکان علی چلے نہ میسم خوف وچ نہیں آیا اگر میسم خوف وچ آویندا او کھجور کو پانی نہ لاویا جس کھجور دے نال علی دے صحاب میری محبت وچ ایتھے تے کو پھانسی لگنی ہے والا نبلونکم بشیء من الخوف میں تیرے ایمان دا امتحان گھنساں اور ہر حال وچ گھنساں اور میرا بندہ تیری موت تو پہلے پہلے تیرا امتحان گھنساں ممکن بھی نہیں جو میں اللہ تیرے بناون والا تے کو زندگی دیون والا تے کو صحہ دیون والا تے کوئی دنیا چ صاحب استطاعت بناون والا تے کوئی علم حاصل اور ڈگری حاصل کرن واسطے عقل ذہن اور شعور دیون والا میں تیرا خالق تینو وحدہ پیاں تیری موت تو پہلے میں تینو ازماونا ضروری اے سوچے نہیں جو میں بغیر امتحان دے دنیا چ گزر ونجنا نا بھلا نبلونکم بشیء من الخوف اور قرآن دی کوئی آیت نہ ضعیف تھی دیئے نہ بڑھڑی تھی دیئے نہ پرانی تھی دیئے حضرت رضا نے فرمایا قرآن ہمیں حرف نو دارد جیوے روزانہ ابھرن اللہ نمہ سورج نمیہ کرنا گھن کے آن دے ہر روز قرآن دی ہر آیت نمہ نور گھن کے آن دی کہ ممکن بھی نہیں جو حکم قرآن پرانا ہوئے کہ آج تو 1400 سال پہلے دی گل لیتے آج دی گل نہیں اے مزاج قرآن ہے کہ جیڑی بندہ قرآن دی تلاوت کرے تے ترجمہ نال پڑھے او کو لگ سی ایویں جو قرآن میرے نال الویندا بیٹھے تبیان مبین او صحیح کنا کوشش کرے چا اپنی زندگی ٹھیک واری قرآن دا ترجمہ پڑھن دی تو پتہ لگ سی ہر آیت میرے نال کلام پہ کرے دی
میں ازمیسا خوف دے ذریعے. اللہ نے ازمایا کتنے سارے ہن جڑے خوف والے امتحان چ ناکام ہوئے. بزدل بزدل کوفی اللہ نے خوف دے ذریعے ازمایا. ایک جابر ظالم حکمران ابن زیاد بد نہاد دی شکل چ مسلط ہویا. اللہ نے انہاں دے خوف دے ذریعے امتحان کیتا ایمان دا. جیڑے ابن زیاد دے پریشر چ آ گئے او گھراں کو کنڈے لا کے بیٹھے. چکروں ہر پاسوں ابن زیاد دے سپاہی کھڑے. لیکن جنہاں خوف دے امتحان چوں کامیاب ہونا ہا حبیب جون زہیر تے سارے کوفی ان کوفی عابس بن شبیب مسلم دی حد تے بیعت کرن والے انہاں کوئی پرواہ نہیں کیتی. ناکے لگے ہوئے رستے بند دین ناکے تروڑ کے اتھائی پہنچن جتا حسین دے دیرے لگے ہوئے ہیں. اللہ نبلو منکم بشیئ من الخوف. اے فرزند آدم میں خوف دے ذریعے تیرے ایمان دا امتحان گنساں. خوف کو اپنے آساب تے ذہن تے وجود تے سوار کر کے دامن حسین نہیں چھوڑنا. مت سمجھے جو میرے نال میرا گھر جلا دیتا ہوئے سی اللہ نے امتحان کی دن. کتنے سارے لوگ ان سیا جنہ دے محبت علیچ گھر جلائے گئے. کتنے سارے جنہ کو وطن چھوڑائے گئے. امتحان جو کامیاب تھے لوگ. بلجور میں تیرے ایمان دا امتحان بھوک دے ذریعے بھی گننا ہے. چنگی روٹی کھاندا پیا ہائی بہت خوبصورت کاروبار چلدا پیا اچانک خسارہ آئیس ان فقیر ہو گئے جو کوت لا یموت تے گزارے صبح دا ہے شام دا کوئی نہیں. ہن دیکھئی زبان دے اتے کیڑا ڈوڑا پردا بیٹھے. رشوت نہ گھننا تے بچاں دا پیٹ کی تو پالا. ایسے ہی سود نہ گھنو تو بچہ دیا باری فیسا کتھوں پوریا کروں. دودھ وچ پانی نہ ملاواں بچہ دا پیٹ کتھوں پالا. ولنبلونکم بشیء من الخوف والجوع. روزی تے روٹی تے ذریعے بھی میں تیرے ایمان دا امتحان گھننا ہے. دیکھا کربلا والا دا مزاج رکھدا ہے کہ خیام میں حسینی ہن تے ترے دیاں تو نہ پانی ہے نہ کھانا ہے. میں پاس خیام ان شراب دے مٹکے ہیں جاؤ دے ستو پہ پیویندن تے ٹھڈے پانی. میں تیرے ایمان دا بھوک تے پیاس دے ذریعے تیرے ایمان دا امتحان گھن کے تیرے ذہن تے مزاج چیک کرے سا مزاج حسینی رکھ دے یا مزاج یزیدی رکھ دا ہے. مزاج رحمانی رکھ دا ہے یا مزاج شیطانی رکھ دا ہے. بھوک دے ذریعے تیرے ایمان دا امتحان گھن سا. اے مہ رمضان بھوک دے ذریعے ایمان دا امتحان ہے. آق پیغمبر نے جڑا آخری خطبہ شعبان دے آخری جمعے تے خطبہ دیتا جڑا مشہور ہے خطبہ شعبانیہ او مہ رمضان دی عظمت وچ اونے جی جملہ ہے کہ اے اہل ایمان جڑا مہ رمضان دا روزہ رکھے تے بھوک اور پیاس دا غلبہ تھی ونے. یاد کرے روز محشر دی بھوک اور پیاس نو وقت تھانو مہ رمضان دی بھوک اور پیاس نے مجبور نہیں کرنا. اے توڑ پاک پیغمبر نے بھوک اور پیاس دا خطبہ شعبانیہ دے دس چوڑا وے. ڈھیر سارے بندے اکثر پیاس برداشت نہیں تھیندی یا بھوک برداشت نہیں تھیندی. جلے محشر علی پیاس یاد کرے سو نا کہ 16 گھنٹہ علی تک کچھ بھی نہیں آکھنا. بلجو تبھی تو گھبرا دیا تو نہیں پہ سیا. میں ازمیسا والا نبل ون کم بے شی من الخوف والجو ونقص من الاموال مالی خسارہ. کداں کداں اے سٹاک جڑے کریں دن ریٹ نہیں چڑھدا. گتیاں نے جینس بلیک مارکیٹ پیدا کرنے واسطے کہ جدا اولاد آدم کنوں سردیاں چ دانے مکسن
وط میں مرضی دا ریٹ لیسا. خدا نے یہ جے اسباب پیدا چکی تن جنس دا ریٹ نہیں چڑھا جتنا تے گدی اس اتھو یا اتھو کام بھی کیے. دیکھا کتنا اندی پیشانی تے پسینہ آدھے. اچھا او نیوے گھبران دا جڑا روزانہ دا 5 کلو اٹا گھندا رہے او مطمئن نے جے 200 بوری رکھی ہے پسینہ ہی کو آیا بیٹھے. وہ کہ اللہ دا شکر ہے اسی آلہ بڑا سونا گزر گئے. وہ شکر بیٹھا کریں دے جڑا روزانہ 5 کلو اٹا گھندا رہے جے 300 بوری رکھی ہے بخاری کو تھی ہے ایت دروازے تے باروں ٹینشن آلیا گولیاں دے خالی پتے پے ہیں بابے واسطے دوائی گھنڑ گیا ہم جو رات نیندر نہیں ہے. وہ صحیح امیر المومنین کل ایک شخص آیا بلند صلوات چ پڑھو مولا دی ذات پہ کہ مولا غربت غربت گل ذرا غور نال سنائے مولا غربت غربت. امام علی علیہ السلام نے فرمایا کیا چاہیے مولا اناج اٹا. امام نے فرمایا اے ایک تھیلی اٹے دی بھی او فلانی نگری تھوڑے فاصلے تے میں دا منن والا ایک محب راندا ہے میں نظر امامت نال ڈٹھے اوتھے غربت ہے اے اٹا اوتھا پچائی آ تے وا تو اپنا گن ونجی اے سہی تھیلی چا کے ٹرا دروازے تے ونج کے دستک دتی او محب علی بہر آیا سہی کیویں تشریف گن آئے ہو. امیر المومنین نے بھیجے اے اٹا مولا نے دیوا بھیجے دیکھ کے آدھے میری لکھاں جانا قربان ونج کے حسین دے بابے کو آکھے چا کہ میرے گھر وچ آج دی رات دا اٹا موجود ہے کہ او محب دے گھر دیوا بھیجو جین دے گھر آج دا اٹا کوئی نہیں. ان اللہ یحب المتوکلین خدا دی ذات کو پسند کرے دیے جڑا خدا دی ذات تے توکل رکھ دے. بھائی علی اللہ توکل رکھ دے کتنی توکل اس جو آج دی رات دا اٹا پی ہے مت کوئی ہو جیا ہوے جے دے گھر آج دی نہ ہوے جڑے واپس ول ہے نا تے آدے مولا میں کو اٹے دی لوڑ نہیں میں ایویں ویسا. مولا نے فرمایا کی بن گئی آدے مولا میرے گھر تا دو دیاں دا پیا منقسم من الاموال میں عزم ایسا تھو نے ایمان کو امتحان گھنسا یہ ہو سکتا ہے ہوئے محب علی تے ایمان دا امتحان نہ ہوئے. بھائی اے عجیب گل ہے کل ایمان دا منڑا لہوئے تے ایندہ ایمان چیکی نہ تھی وے ہوئی نہیں سکتا. لَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ اوکھا امتحان ہے تیرے ایمان دا امتحان گھنساں نفوس دے ذریعے جانا دے ذریعے پیارے پیارے رشتے تیرے کل جدا کرے ساں بد تیرے ایمان دا امتحان ہے. ایک آیت جگلا لفظی ہے بس ثمرات باغاں دے ذریعے پھلاں دے ذریعے لیکن شیعہ سنی مفسرین نے لفظ ثمرہ سمرات سمر پھل کو آدن نا سمر عربی چ پھل کو آدن کہیں درخت دے پھل نو سمر آدن سمر سمرات پھلاں دے ذریعے. شیعہ سنی مفسرین نے ہک مراد ای سمر تو مراد اے باغات والے پھل نہیں گدے بلکہ ہمیشہ اولاد پیو ماں دے باغ دا پھل ہوتا ہے والدین دے چمن دا میوہ اولاد ہے. اس واسطے جناب مولا حسین نے اس دی تصدیق کتھوں مل دی ہے حضرت علی اکبر علیہ السلام نو آخری ویلے پگ بنواون لگے تو کیڑی آیت پڑھیاں نے یہی آیت پڑھیاں نے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ
اللہ دے میں ازمیشاں خوف دے ذریعے، بخ دے ذریعے، جانی نقصان دے ذریعے، مالی نقصان دے ذریعے، بس ثمرات تے پتراں دی جوانی دے امتحان دے ذریعے، کیونکہ بس ثمرات کہ حسین دے باغ دا قیمتی ثمر ہاوی علی اکبر۔ یقیناً مظلوم کربلا نے اگر علی اکبر کو پگ بدھین دے لے، اس آیت دی تلاوت کیتی ہے تے سمر تو مراد پوترے پوتر۔ میں ازمیساں، میں ازمیساں، میں ہر حال وچ ازمیساں، وبشر الصابرین، میں اللہ ان لوگوں کو مبارک پیا دے دا جڑے ان امتحان دے اتے صبر کر ویسے، میں اللہ انہوں کو بشارت پیا دیں دا۔ اور مومنین کرام تو سا دیکھا نہیں، اے پنجے امتحان خوف، جو، بک، نقص من الاموال، مالی نقصان، جانی نقصان، پتران دی زدگی دا امتحان، اللہ نے اے پنجے امتحان کربلا جو حسین کلو ہی کی بیمار جکتے ہیں۔ ابراہیم دیتے ہیں امتحان، ابراہیم میں سارے امتحان دیتے ہیں، خوف دا امتحان ہے ابراہیم تے جنہ نمرود دی بھاج پیا ویندے ہیں، لیکن مدت گزر گئی، حضرت نے جنہ اپنی اولاد کو آیا بیت اللہ چھوڑ گیا، کیا فرمایا؟ ابراہیم دی ٹر دے لے آخری حقل کو اللہ نے قرآن دی آیتی تبدیل کر چھوڑا، رب انی اسکنت من ذریتی ان دا بیت کل محرم، میں دے اللہ تیرے گھر دے نال میں اپنی چھوٹی جی اولاد چھوڑ کے ٹرا رہندا۔ ابراہیم نہ دشمن، نہ قاتل، نہ لڑن والے، نہ لٹن والے، اللہ دے گھر دے نال میں اپنی عزت والی بیوی حرم کو بلائیے تے باتی ٹردا تا کہدا رہے، میرا اللہ میں تیرے گھر دے نال اپنی اولاد چھوڑ کے پیا ویندا۔ مگر آڈے کربلا چ حسین نے جلے ڈامی دی ڈھل دی گر بھیڑی دا آخری سلام کیتے، فرمائے دین میں کو ہونے، میں کو یقین ہے میرے ٹرن دے بعد تو کو لوٹ گننا نے، تارے برکے لوٹ گن سن، تارے زیور لوٹ گن سن، بت آسمان والے پاسے دیکھ کے فرمائے دین رزم بقضائک و تسلیما لامرک، بھاویں چادراں لٹن، زیور لٹن، میں اوے راضی ہاں جی میں تیری ذات راضی ہاں۔ ہائے کائنات قربان، اسا سوچ سمجھ کے علی تے علی دے پتراں دے دروازے تے آئے ہیں، اسا کردار نبیاں دا وارث پاتا ہے تا علی دے پتراں نو پاتا ہے۔ ابراہیم پنجے امتحان دتے نو میری قوم دے، او میرے علاقے دے غیرت مند شرفا، ابراہیم میں پنجے امتحان دیتے ہیں جیرے قرآن اللہ نے فرمائے بھلے نبلو بندکم بشی من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات، یہ پنج امتحان ابراہیم دیتے ہیں، کوئی امتحان بابل، کوئی امتحان عراق دی نگری، کوئی امتحان فلسطین، کوئی امتحان مکے دی نگری، کوئی امتحان مینا دی نگری دے وچ۔ میں کائنات قربان کراں وارث ابراہیم حسین تو ابھر دے کل گھن کے لہندے تک کے سارے امتحان حسین کٹھے چا دیتے، بخ دا امتحان ہی ہے، یہ توجہ نا جو پورے 35 سال تک جس ویلے بھی کھانا سجاد دے سامنے آندا ڈھا نکل ویندی ہے، ہائیو میرا ترے دیا دا بکھا بابا، ہائیو میرا ترے دیا دا دسا بابا، بابا میں کو تا مل گئے۔ مومنین اے او غمی سجاد دے جگر وچ حسین دا ترے دیاں دا دسا کس منجنا، تے ترے دیاں دا بھکھا حسین تے چیندا رہے لاشاں 35 سال تک، جس ویلے کنیز کھانا رکھیا یا جس ویلے جام پانی دا آویا،
منہ کربلا تو پھر ونجے سا ہوں دے روزہ ہا ہوں دے روزہ ہا سارے امتحان حسین نے کے لحظے چ دتے بس سمرات ابراہیم سمر دا امتحان دتے سمرات دا نہیں دتا سمرات جمع دا سی گئے ابراہیم ہیک پتر کوہن گھن گئے نا حسین تا ہتھا تے چاہ کے کوہے حسین پترا دا امتحان دتے سمرات نو بھیرا کٹھے اجرکم اللہ اللہ دی ذات فری عبادت قبول فرماوے حیرت علی قوم اسا سوچ سمجھ کے حسین دے دروازے تے آئے ہیں میری قوم دا جوانا تے کو حسین جی نعمت ملی ہے تے کو واسطہ حسین دا کردار حسین کو اپنا سیرت حسین دا مطالعہ کر زندگی اہل اکبر کو دیکھ جو جوانی اہل اکبر نے کیویں گزاری ہے تے کو حسین مفت مل گئے نا بس گھر وچ تیری اکھ کھلی ہے جتا پہلے حسین حسین دی صدا ہے اے نعمت مفت مل گئی وی اے نعمت دی قدر کر تو حسین دی محبت وچ فجر دی دو رکعت نماز ہی نہیں پڑھ سکدا کوئی شک نہیں جنت ای نہیں دیونی ہے فقط شیعہ نہیں اہل سنت دے علماء نے لکھے جنت ای نہیں دیونی ہے کوئی شک نہیں مومنین کہ جنت دی ٹکٹ علی دیونی ہے میں فقط اپنی قوم دے جواناں تے یہ سوال کرنا چاہنا جڑا بروز معاشر علی کلو جنت دی ٹکٹ گھنن ونجے نا تے علی نظر امامت نال دیکھے تے تیرے نام اعمال وچ فجر دی نماز نہ ہوے تے علی کہ ہاں اے جنت دی ٹکٹ ہی گھدی ون جنت دے دروازے تک سچیندا ونجے تے کو نیندر پیاری ائی اوئی تے کہہ دیا دھیاں ہن جڑیاں شام تک نہ سوتیاں مرحبا مرحبا اے تھو کو پترا تے دھیاں دی نیندر پیاری اے یا توجہ جڑا عباس دی لاش تے آئے حسین تے بھیرا دا سر جھولی چ پا کے جڑا وین کی تے فرمیندن الیوم نامت عیول البقا لم تنم غازی جڑیا مدینے کل گھن کے کربلا تک تے دے آسرے تے سمدیاں ہن ہن شام تک تیری بھیڑی کو نیندر نہیں آوے مرحبا مرحبا جڑے تیرے در کل انہاں سمدے انہاں راج سمنے یہ توجہ نہ اتنی جاگیاں علی دیاں دھیاں جو نانے دی قبر تے جڑا علی دی دھی بہن کی تے دی نانا او یوں نو نہ مجروحا سدیاں اکھاں زخمی ہو گئیاں نے قلوب نہ مقروحا تو نانا اس لاشا تے اتنا ماتم کیتے سارے سینے زخمی نی رجالو نہ مقتولتن نانا اس ایڈیاں غریب اس سدی اکھی دے سامنے سارے بھرا مرے دے رہے و اطفالنا مذبوحا نانا سا تا کربلا چے ایڈیاں اجڑ گئیاں سے ماما دے سامنے پتر کون دے رہ گئے مرحبا مرحبا اللہ تعالی پتران دی زندگی دراز فرماوے بڑے کوئی عقیدت نال چاند جملے تسا مصیب دے سماعت فرمائیں مومنین بس چاند سترہ بیاں پڑھنا چاہدا او جوانا علی دیاں دھیاں شام تک نہیں سوتیاں ٹھیک ہے تے کو نیندر پیاری ہو سی ٹھیک ہے تو امیر پیو دا پتر ہو سے غریب پیو دیا دھیاں علی دیا بھی نہ ہی ہاں تیری جوانی چ کمی نہ آوے سی جے پرسے چ نماز تیری شان چ کمی نہیں آ وننی یہ علی دیا دھیاں دا رستہ ہی اسی دین دی خاطر زخمی تھیاں نی علی دیا دھیاں کوئی ایڈے شریف قیدیاں نی زندان دے اندر مومنین تو سنے نا جو زندان دی چھت کوئی نہیں زندان دی چھت کوئی نہیں زندان دی دیوار نال پیشانیاں لا کے بہ دیا ہن تو سادا تو مومنین میرے تے سوال کر سکدے وے کہ زندان دی دیوار نال پیشانیاں کیوں لے دی ہن تو جان دے وے نا سجدہ دے نشان ہن سجدہ دے نشان شام دے زندان دے دیواراں نال سجدہ دے نشانن سجدے دیواراں تے تا نہیں ہو دے تو سا جان دے وے نا جو تھکیاں ہوئی ہن شام دے سفراں دیاں
تے شام دی زندان جلاباندیاں نہ تے تھکا مسافر گھندا کانڈ دا آسرا تے کانڈ ہانے ایڈی زخمی کانڈ نن لا سکدیاں پیشانی لا کے بہدیاں ہن مرحبا مرحبا شلا دنیا دے غم وچ کڈھا ہنا رہوے واہ بھائی واہ سبحان اللہ سجان دے وے جڑا ڈی چڑھ دے دیوار دا سایہ ہو دے جو ڈی چڑھیا علی دیاں دھیاں پھرا دے یتیم کو نہ لا کے نہ ایویں دیوار نہ لگدیاں میں دیاں رہدیاں ڈی چڑھدا دے سایہ مکھدا وے سید زادیاں کاند نہ لگدیاں میں دیاں اللہ جانے اس ویلے آسمان ڈھاندا کیوں نہ جڑا ڈی سنتے آندا سایہ مکھ وے دہا یتیم تڑپ دے ہن تے بھیڑی کڑیاں دے ہتھ چ بدھے دیاں ہن سارا دی آپ دھکتے باویں نا بھرا دے یتیماں تے چھاں بناویں نا یہ توجہ تیرا بارہواں امام آدے میرا سلام ہوے او نہ عزت والے پردہ داراں تے جنہاں دے چہراں تے رنگ دھوپ دی وجہ تو بدل گئے ہن او مومنین ایں رنگ بدلے ہن سید زادیاں دے جڑا مدینے ولی ہیں نا قریبی سجنا نہیں سجاتا مرحبا مرحبا ہے سنیا سید زادیاں کو سجنا نہیں سنیاتا چہرہ دے رنگ ہی بدل گئے ہیں شام دی گرمی دی وجہ تو عرب دے ملک گرمی وچ مشہور ہیں اج بھی 50 تے درجہ حرارت ہوندا ہے عرب کنٹریز دا آپ نے سا ایڈی گرم نگری تے جتا 50 تے درجہ حرارت ہوے تے زندان دی چھت نہ ہوے آپ نے سا انہاں سید زادیاں دے چہرہ دے رنگ نہ بدلے نہ تکے ہو گیا بس ختم کرا آکھڑے سجاد نہیں میں کو حافظ حسنین دا ایک جملہ نہیں بھلدا میں بچپن وچ سنا ہا ایک دیوار درو گیا کہ سجاد جدا شام کو زندان دا دروازہ بند کیتا کر اپنی پردہ دارا سنبھالیاں کر تیری کوئی پردہ دار ہے مزدور ہے جڑی زندان تو بہر ساری رات وین کر کے روندی ہے رنے سجاد ادے میں تو سنیاں میں حسین دا پوترا میری غیرت دا امتحان رکھے ادے کہتی تیری غربت دی قسم ہے گل ایویں ہے ادے جڑا اج رات مزدور رنی میں تے کو جگے سا رات ڈھلیے زندان دے دروازے تو ایک درد جو بجی ہوئی کو کہیے ماں بتول کت کی تا روگ نے مومنین لوگ قیدہ جو ہیں دن زندانہ جو ہیں دن پیچھو سجن ملاقات کرن ہیں دن نا کھانے گھن ہیں دن پھل گھن ہیں دن جیل سپریڈنٹ کو فیسا پیسے دے دن کہ ایسا اپنے سجنہ نال ملاقات کرنی ہے آپ دسا جنیا شام دے زندان جو بیٹھی ہیں ہاں انہ دی ملاقات تے کون بنی ہا نہ اکبر ہا نہ عباس ہا نہ کوئی یقین ہے نہ سارے تسارے کربلا جو گس گئے ملن آمنا کہے نہیں پھپھی اما قید مک گئی ہے بشیر مہاری پرے محمل شام دے بار لو رہے تے آکھڑے سجاد پھپھی اما ہک مدینے ویندے رہا بیا کربلا دھیمے جے لہجے چواز ائیے سجاد جڑا ٹری ہم لاشاں ڈٹھیاں ہم میری حسرت ہے جو میں پھراواں دی قبراں دیکھاں اللہ واسطے دیکھنا بھیڑ دی حسرت دیکھنا سکھ دی ائی زینب جو میں پھراواں دی بنیاں ہویاں قبراں دیکھاں جڑا ٹری ائی نا تا لاشاں دھکتے ہن او غیرت علی قوم دو واری کربلا دی نگری چ پیشانی دے بھر جھڑی ہے علی دی پہلی دفعہ اس ویلے جھڑی ہے جڑا یارہ محرم کو حسین پتھراں دے ڈھیر تلے ڈٹھا ہس ختم پیا کرے نا فقط دو منٹ جڑا پتھراں دے ڈھیر تلے حسین ڈٹھا ہس ہلے اٹھا گونیاں نن لیاں یا علی دی دھی جھڑ پئی ہے تے دوجی دفعہ اس ویلے جھڑی ہے جڑا سجاد تے پھپھی اما او سامنے تیرے بھرا حسین دی قبر ہے ہلے اٹھ گوڈی نہیں لئی یا علی دی دھی جھڑی ہے جدا جھڑی ہے نا وقت قبر تو ٹری نہیں حق الماری سجاد آندے کیوں نہیں وے سن سے اج یہ سجاد میری اکھا دی دید مند گئی ہے میرے بازو جو پکڑ کے حسین دی قبر تک ہن جو مرحبا مرحبا شلا دنیا دے غم وچ کر رہنا رہو میں
بھیڑی ٹوریاں نی بھیراما دیا قبر آ دو کلخانیاں میں ہی ڈھیر ساریاں پڑھ دا تے تسے ہی کلخانیاں ڈھیر ساریاں شرکت فرد میں ہو سنے اس ویلے پوچھا ہس حسین تو ہے نانا او یوں نا مجروح تو نا نانا ساری اکھیں زخمی ہو گئی نے اللہ جانے کیڑے رنگ چ رونی زہرا دیا دھیاں میں کو نظر کچھ نہیں ویاں دا میں دی باغ چ پکڑ کے میں کو بھیڑا دی قبر تے گھن جو غیرت علی قوم بس میں ختم کراں آخری جملہ تیری محبت اتنا پڑھا گئی ہے چند چند جملے کلخانیاں میں بھی پڑھ داں تجربہ تھوڑے مشاہدے جیڑے جوان دا باپ دنیا تو ٹرے ہائیں جس ویلے کو پگ بنائی ویندی رہندی ہے ہر سجن دی کوشش ہوندی ہے مل دے تازیت دہمی دی ڈھل دی دیگر کلو گھن کے شام تک سجاد کو کوئی سجن نہیں ملا جڑا آکھیا سجاد تیرے بابے دا ارمان ہے جیڑے ہی مل لے تازیاں نہ مارے آئے ہائے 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 اے پہلا سجن جابر جڑا کربلا دی نگری چ سجاد کو بابے دے کسن دے بعد نظر آئے ہے آدھے جابر ہا ہونا واللہ تقتل اور رجال ہونا جابری نگری چ میرے پورے سجن مارے گئے ہن حق بن دا ہاں نا فرماویا جابر آ میرے نال بہے تے کو شام دا حال سناما پہلا سجن آنا تے کو دربار دا حال سناما تے کو بازار دا حال سناما لیکن نہیں مومنین روایت آ دیے سجاد تڑپ کے آ دے جابر تیری منت کرے نہ کربلا دی نگری چھوڑ دے میرے بابے دی قبر تو دور لگاوائیں جابر تڑپ کے آتے سجاد میرے کل کوئی غلطی تھئیے فرمائیں دل نہیں نہیں ہونے علی دیاں دھیاں اونچے آواز چوائن کرنے میری غیرت برداشت نہیں کریں دی میرے پھوپیاں دے آواز تے صحابی دے کناں تے آویں مرحبا مرحبا تیری غیرت تو قربان اے حسین دا بچڑا قبراں دے اُتے جو سجاد کو خطرہ پے گئے متا کوئی میری پردہ دار مر نہ ونجے بڑے پیار نال گئے پھوپھی کو ہاں نال لاکے آدھے صبر کر مت بھائی پھوپھی کل گئے صبر کر مار باپ کل گئے صبر کر غیرت علی قوم اج قبراں تو اٹھاوان والا سجاد جڑا گل نہ لا کے ودا اٹھے دے منظرا جدا لاش تو اٹھاوان والا شمیرا ہاتھ چ تازیاں نہ جے لوہے دیا میخان لگیاں ہویاں ہن جدا اٹھیاں ہن تے قمیضاں تے رنگ لال مرحبا مرحبا شلا دنیا دے غم وچ کڈہ نہ رووے بڑی محبت نال میں چند سطراں تینوں سناونا چاہندا غیرت علی قوم تریے بھیڑی تڑپ کیا دین سجاد سگو اما عمر بنین دے بچڑے دی قبر تے گھن جو لے ہا سادا غازی مرحبا مرحبا جین دے آسرے تے علی دیاں دھیاں کربلا دے جنگل لیاں ہن ایوے آکھے نا سگو عباس دی قبر تے گھن جو لے ہا جوانا تو سجان دے وے او منظر کیڑا او سی جنا زینب عباس دی قبر تے پئی ویندی ہے جنا گئی عباس دی قبر دے قریب تے دیکھیے عباس دی چھوٹی جی دی قبر ادی کان اخی طویلن کاما سجاد میں نے عباس دی قد تا بلند ہے لما سوے تا قبر ہو سویرا میں نے پھرا دی قبر چھوٹی کیوں بڑھیا رو کیا دے پھپیاں ماں چاچے دی لاشی تقسیم آئی جتنی ملتی رہی ہے میں اتنی خبر پر مرحبا مرحبا شلا دنیا دے غم وچ کڑا نہ رہو یا دھیمے جے لہجے جو اے رہے سجاد میرا اصغر کت دفنایا ہاوی تڑپ کیا دے اماں اصغر بابے دے سینے تے اللہ اکبر اکبر تے اصغر حسین دے نال سوتے ہوئے نا غیرت
رات علی قوم جدا بارہ محرم کو آخری جملہ جدا بارہ محرم کو بنی حسد علی سجاد نال قبرہ بنا مرین تڑے پیادر سجاد اسا ڈٹھائے تڑے بابے دے سینے تے کچھ گوشت ٹکڑے نظر پیا دل روگا رادا مٹی تے بیٹھے فرمے دل گوشت ٹکڑے نہیں میرے اثر پھرا دلا جنا گھوڑے